پنجابی لوک ریت 5 تہاڈی سیوا چ حاضر اے۔ اج اسی ترے چیزاں تے گل کراں گے: راوی دریا، رات کتنی تے رات۔ پر اس توں پہلاں میں گزارش کراں گا کہ تسی ساڈا چینل سبسکرائب کرو اور زیادہ توں زیادہ اگے دوستاں نال ایندا لنک سانجھا کرو۔ سو دوستو، پہلاں اسی گل کراں گے راوی دریا دی۔ پنجاب دا ایہہ پرسدھ دریا کلو دے پہاڑاں وچوں نکل کے چمبہ، مادھوپور، ڈیرہ بابا نانک، لاہور، شیخوپورہ، ساہیوال تے ملتان تھانیں ہوندا 450 میل دا پندھ کر کے احمد پور دے نیڑے چناہ تے جہلم دے پانیاں چ جا رلدا ہے۔ اس دی روانی وچ بہتا زور نہیں، جس کر کے اس نوں دھیرج والا دریا وی آکھیا جاندا ہے۔ ویداں دے زمانے وچ ایہہ دریا پرشنی دے ناں نال وجدا سی، پر مگروں اس دا ناں اراوتی پے گیا۔ سنسکرت گرنتھاں وچ اس دا ایہو ناں لبھدا ہے۔ اراوتی توں وگڑ کے اس دا ناں روی ہو گیا، جس دا ارتھ ہے سورج۔ سورج دے معنی اس دریا نوں پاون، مطلب مقدس منن لگ پئے تے ملتان دے علاقے دے سورج پیارے اس دریا وچ نہاون نوں بڑی نیکی مندے سن۔ مسلماناں دے راج سمیں روی دا ناں راوی پے گیا۔ یونانی ودواناں نے اس دا ذکر ہائیڈراؤٹیس یا ایدریس ناں نال کیتا ہے۔ اگے ہے رات کتنی۔ ترنجن دا اک اکٹھ جو رات ویلے چرخہ کتن لئی جڑدا ہے۔ پہلیاں زمانیاں چ سیالاں دی رتے محلے دیاں تریمتاں کسے اک جنی دے گھر کٹھیاں ہو کے ساری رات چرخہ کتدیاں رہندیاں سن۔ کمرہ نگھا رکھن لئی کسے بھانڈے وچ اگ بھخا لئی جاندی سی۔ کھان لئی مکئی یا چھولیاں دے دانے پچھیاں چ بھرے ہوندے سن۔ امیر کڑیاں پنیاں یا مٹھیائی نال لے آؤندیاں سن۔ ساری رات گیتاں دی مدھر لے وچ چرخے دی کوکر جاری رہندی۔ وچ وچ نیندر دی خماری لاہن لئی گدھا وی پا لیا جاندا۔ اس گدھے نوں ترنجنی گدھا وی کہندے۔ سیالاں دے اجیہے ترنجن دا ہی اک اکھان ہے، ترنجن نوں کی ڈر پالے دا، ترنجن نوں کی ڈر پالے دا۔ تے جے رات کتنی ویلے کوئی کڑی نیندر نال ہنگلا جاندی تاں اوس اتے انج پھٹکار پائی جاندی، چرخہ وی ہسے اوس اتے جو ترنجن وچ ہنگلاوے۔ رات کتنی نوں جگراتا وی آکھیا جاندا ہے۔ ہنالاں یا گرمیاں وچ چاننیاں راتاں وچ وی رات کتنی جڑدی سی۔ رات، پہلاں رات نہیں سی پیندی۔ پہلاں رات نہیں سی پیندی۔ برہما نے اک پنچھی دے کالے کھمب توڑ کے فضا چ سٹے، جو رات بن کے چونہہ کنٹاں وچ پھیل گئے۔ دن دیوتیاں لئی بنیا تے رات راکشاں تے دینتاں لئی۔ ایسے لئی دینتاں تے راکشاں دی طاقت دن ویلے مندی پے جاندی۔ بھوت پریت تے بدروحاں رات دے نھیرے چ پھردیاں نیں۔ نویں جمے بال دے کمرے چ 13 دناں تیک رات ویلے نھیرا نہیں رہن دتا جاندا۔ تے کوٹھے وچ دیوا بال کے رکھیا جاندا اے۔ جے رات نوں اچن چیت دیوا بجھ جاوے تاں ایہہ پتھر دل طاقتاں تے بھوت پریت وغیرہ دا کم سمجھیا جاندا اے۔ رات نوں سدھے پٹھے ہتھ مارنے اشبھ جانے نحس منے جاندے نیں، جیویں تاش کھیڈنا۔ ٹونے ٹپے رات دے ہنیرے وچ کیتے جاندے ہن۔ ہنیرے ویلے بھوتاں پریتاں دی طاقت ایہناں دی سپھلتا وچ سہائک ہوندی۔ ایتھے چھوٹا جیہا ویروا ضروری اے کہ دیوتا کون نیں اور راکھش تے دینت کون نیں۔ دیوتا نیں باہروں آئے ہوئے آریا۔ آریاں نے ایتھے آ کے جو اپنی کہانی جوڑی اور جیہڑی چلائی، پرچلت کیتی، کیونکہ اوہ باہروں آ کے ایتھے مالک بن بیٹھے تے جیہڑی ایتھوں دی وسوں سی، ایہنوں اوہناں نے تھلے لا لیا۔ سو دیوتے جیہڑے نیں، ایہہ آریا لوک نیں۔ اور راکھش جنہاں نوں کہیا جاندا اے یا دینت، دینت جیہڑے نیں اوہ جن نیں، اور راکھش اوہ نیں جیہڑے اصل پرانے وسنیک سن اور اوہناں نوں وحشی قرار دے دتا گیا۔ دینت وی اوہی نیں۔ تو ایہہ کہانیاں جیہڑیاں نیں اس طرز دیاں، اوہ آریاواں ولوں نیں بنائیاں ہوئیاں ایتھوں دے لوکاں دے بارے چ۔ سو اسیں جس لے گل کرنے آں تے ایہہ اسیں آریاواں دی بنائی ہوئی کہانی پئے دسنے آں، جیہدے وچوں سنن والیاں نوں ایہہ سمجھ لینا چاہیدا اے کہ جنہاں نے آ کے تھاں اتے قبضہ کیتا اور ایتھوں دی وسوں نوں جنہاں نے نسا بھجا دتا یا غلامی چ لے لیا، تے اوہناں نوں بھوت پریت اور جیہڑا ہے وحشی بنا دتا، راکھش بنا دتا، کہ اوہناں واسطے دن ویلے پھرنا اوہناں دے اتے کفر سی اوہناں لا۔ اوہناں نوں حکم نہیں سی کہ اوہ دن ویلے پھرن۔ اس ویلے اوہ وچارے راتاں نوں ہی پھردے سن۔ تو رات نوں اپنے ولوں اوہناں آریا لوکاں نے اپنے دیوتیاں نال جوڑ کے، یعنی اپنے آپ نال جوڑ کے بیان کیتا اے۔ مہربانی۔